و تعالی جل شانہ دے قرآن دی سنت دے مطابق اللہ تعالی جدوں واقعات نو بیان فرماندا ہے بنی اسرائیل دے پچھلیاں قوماں دے تے رب فرماندا ہے اساں تواڈے واسطے واقعات نو بیان کیتا انہاں وچوں نشانیاں تواڈے اگے سامنے رکھیاں تاکہ ان کنتم تعقلون اگر تسی عقل والے ہو نا تے انہاں وچوں سبق اور درس حاصل کر کے تے ہر اس کم تو بچ جانا جڑا انہاں واقعات دے اندر کچھ لوگاں واسطے اللہ تعالی دے غضب ناراضگی دا سبب بنیا اور اس راستے نو اپنا لینا جڑا راہ اس واقعے دے اندر کچھ لوگاں واسطے اللہ تعالی دے انعام اور رحمت اور فضل اور جنت دا سامان بن گیا ہے۔ تو یہ واقعات جو بیان ہوندے نے جو ہو گزرے نے انہاں دا مقصد محض ایک واقعے دی حیثیت نال نہیں کہ واقعہ ہے سی ہویا ایسا اس طرح سرزد ہویا اور انہوں اوویں اٹھا کے ایک کہانی دی صورت دے اندر بیان کر دینا، بیان کرنے والے دا بیان کرنا، سنن والے دا سننا، چادر جھاڑ کے محفل وچ اٹھنا، باہر جانا تے جتھوں دی کھوتی سی اسے بورڈ تھلے آ کے کھلوتی۔ تو اے دا مقصد نہیں ہوندا۔ واقعات تاریخ اسلام اتنی عظیم تاریخ ہے اور انہاں پاکاں دیاں قربانیاں بے قیمت قربانیاں ہیں، انہاں دا یہ مقصد تھوڑی ہے انہاں نو سنیا سنایا جائے بس اور جا کے تے نہ کوئی درس ہوئے نہ عبرت ہوئے نہ سبق ہوئے، بس ایک واقعہ بیان ہو گیا، چس لے لئیے، سواد لے لیا، باہر نکل گئے۔ ہر خطیب دی تقریر دے اندر ایک نویں گل سانو مل گئی ہے جیڑی اگے کدی نہیں سی کربلا دے واقعے وچ سنی، اج ایک نویں سونا آیا، پھر نویں سونا آیا، وہ ساریاں جمع کر کے دل جمع کیتی جا رہے ہیں۔ یہ مقصد نہیں ہوندا محافل دا اور تاریخ اسلام نو دہران دا، اے ہرگز مقصد نہیں ہوندا۔ مقصد اے ہوندا ہے تاریخ اسلام نو دہرانے دا تاکہ مسلمان غور کرن اپنے حال دے اوتے، انہاں دے حال دے اوتے، اور جیڑی گل دے اندر انہاں دے وچوں غضب والے جڑے سن خطا کھا گئے نے، اے اپنی غلطی سدھار کے امام علی مقام جیسے ہدایت دے مرکز لوگاں دے نقشے قدم دے اوتے چل پے۔ میں اس واسطے تواڈے سامنے امام علی مقام دا واقعہ کربلا جڑا ہے صرف ایک واقعہ دی حیثیت نال بیان نہیں کراں گا، اساں ایک ہور نظر نال واقعہ شریف نو ویکھاں گے، ایک دوسری نظر نال واقعہ شریف دے اوتے غور کرنا ہے۔ واقعہ نہیں بیان ہونا اس طرح ہویا اس طرح ہویا اس طرح ہویا اس طرح ہویا، جو کچھ ہویا ہے او دے اوتے ایک اساں دوسری نظر دہرانی ہے اپنے واسطے عبرت دا سبق حاصل کرنے واسطے اور اپنی زندگی دے اندر ایک راستے دا انتخاب کرنے واسطے کہ امام علی مقام اور انہاں دے خاندان اہل بیت بچیاں تو لے کے جواناں تک یہ جو قربانی دے گئے نے اے دے اندر ساڈے واسطے انہاں سرکاراں نے کی درس اور سبق چھوڑیا ہے، زندگی گزارن دا کی راہ مقرر فرمایا ہے، کی لائحہ عمل دیتا ہے۔ اے تے سراسر ظلم ہونا ہے نا امام حسین پاک دے نال کہ انہاں نو یاد کیتا جائے انہاں دے واقعے دے اندر اس انداز نال کہ ہائے حسین ہوئے ہائے حسین ہوئے رویا جائے وین کیتا جائے، اے تے ظلم ہی ہونا ہے۔ یہ تو انہوں سمجھ آئے گا میرے موضوع دے مکمل ہون تو بعد کہ واقعی یہ ظلم ہونا ہے۔ حسین پاک کے قربانی جڑی دے گئے نے انہاں دا حق ہائے حسین دی صدا نہیں واہ حسین دی صدا ہے۔ دوستو امام علی مقام ایک طرف نے، ایک طرف اس وقت دا بادشاہ ہے، اے ہائے تے بعد اینا سمجھ لینا کہ ہائے غم دا لفظ ہے، واہ خوشی اور داد دا لفظ ہے۔
جنوں خراج تحسین آکھیا جاندا ہے، جنوں سلامی آکھیا جاندا ہے کہ یار سلامی پیش کرنی ہے فلانے نو، اسی سلامی پیش کرنے ہیں، خراج تحسین پیش کرنے ہیں، جنوں اج کل انعام تے میڈل بھی آکھیا جاندا ہے۔ اسی امام علی مقام نو ہائے نہیں کردے، ہائے تے او کرن جنہاں دے کسے وڈیرے نے غلطی کیتی ہوئے، ہائے او کرن جنہاں دے کسے وڈیرے نے ناکامی والا فیل کیتا ہوئے، ہائے تے او کرن جنہاں دا وڈیرا اللہ تعالی دے غضب اور عذاب دے اندر گیا ہے، ہائے او نہیں کردے ہوندے جنہاں دے وڈیاں نے ایسا کم کیتا ہوئے جدے نال فخر کردے ہویا پوری امت دا سر اونچا ہو جائے کہ حسین ساڈا ہے۔ وہ ہائے نہیں کردے، ہائے وہ نہیں کردے جنہاں دے وڈیاں ایسا کم کیتا ہوئے کہ جدوں نوجوان یا کوئی بوڑھا جدا خون سرد ہو چکے ہے، جدوں اگلے دی قربانی اپنے بڑے بزرگ دی سنے، قربانی سن کے او دیاں رگاں دے اندر سرد خون گرم ہو جائے اور جوش نال دوڑنا شروع کر دے، اور حسین دا نام مسلمان دی بے جان جسم دی جان بن چکیا ہوئے، انہاں نو ہائے نہیں کرنا پیندا، اوے مردیاں نو جان پان والیاں نو ہائے نہیں کہیدا، واہ کہیدا ہوندا ہے۔ امام علی مقام دا تے نام ہی مردہ جسم میں جان پان واسطے کافی کہ حسین کون حسین جنہیں 6 ماہ دا بچہ قربان کیتا دین محمدی تو، کون حسین جڑا کلا مرد بیاں دے مقابلے وچ لڑدا رہیا، کیا انہوں ہائے حسین کہنے؟ افسوس ہے، ہائے حسین نہیں کہنا، ایسے مرد خدا نو واہ حسین کہنا۔ غم نہیں کرنا، رونا نہیں، خوش ہونا کہ جیڑا جنتی جوانا دا سردار بن گئے نے۔ تو دوستو غرض کے اساں غم نہیں کرنا، انہاں دا ذکر کرنا ہے، ذکر کرنا ہے، غم نہیں کرنا، ذکر کرنا ہے۔ غم دا نقصان یہ ہوندا ہے کہ اگلیاں وچ او ریت ختم ہو جاندی، جس کام دے اوتے افسوس کیتا جائے، جس کام دے اوتے غم کیتا جائے، دکھ دا اظہار کیتا جائے، آہو فغاں کیتی جائے، اس کام دا اگلیاں دے اندر رغبت اور شوق پیدا نہیں ہوندا، وہ اندر یار یہ کام نہیں کرنا ورنہ اگلیاں دا کام مکا نہیں، اگوں نواں ساڈا شروع ہو جانا ہے۔ تے اگر امام علی مقام کام چنگا کیتا ہے سبحان اللہ، کیتا ہی چنگا ہے، اگر اساں سمجھنے ہاں کہ انہاں کام چنگا کیتا ہے تے پھر اساں امام نو ہائے نہیں کرنا، رونا نہیں، غم نہیں کرنا، ورنہ حسین والا کام بند ہو جانا ہے اور اگلیاں دے اندر شوق ختم ہو جانا ہے۔ وہ کام تے بند نہیں ہو سکتا، خدا دا کام ہے، لیکن اساں ضرور کام بند کرن دا راہ کڈ رہے ہیں کہ اگلیاں دا شوق ہی مک جانا یار کہ جنہاں نو اگلیاں نو روندے نے پئے اگر اس راہ تے ٹرے تے قیامت تک رو نہیں رہنا تے ساڈی برادری وچ خوشی دے جشن کتے نہ ہون گے۔ خدا دے بندیا اے شوق ختم کرن والا نہیں، امام علی مقام دا کام ہی ایسا ہے کہ او تو اس رنگ دے اندر بیان کیتا جائے کہ ہر ایک سنن والے دے دل دے اندر شوق آئے کہ یار پاویں کلی دا ککھ نہ رہے پر یزید دے مقابلے کھلونے ہی کھلونے حسین دی صف وچ تے آ جاواں گے نا، حسین دی صف وچ تے آ جاواں گے۔ تو میرے دوستو اس واسطے ذکر ہونا ہے۔ اور ایک دوسری نظر اساں ان سمجھو بھی کربلا دے کنارے تے کھڑے ہیں، کربلا دا واقعہ جو تساں سنی بیٹھے ہو سمجھی بیٹھے ہو وہ سارا تواڈے سامنے ہویا ہے، سارا ہو رہا ہے۔ اس واقعے نو اساں اس نظر نال ویکھنا ہے کہ سانو پتہ لگے کہ امام علی مقام یزید انہاں دے مابین ہویا کی ہے، اور پھر ساڈی زندگی دے اندر اگر اس طرح دا ماحول بن جائے جیڑا امام علی مقام دے اوتے بنے ہے، پھر اساں اپنی زندگی دے اندر راستہ کیڑا اختیار کرنا ہے، کدھر چلنا ہے تاکہ اساں دنیا دے اندر بھی سرخرو ہو جائیے اور رب دے دربار دے اندر بھی کامیاب ہو جائیے۔ سمجھ آ رہی ہے کہ نہیں آ رہی؟ سمجھ آ رہی ہے تو بولو سبحان اللہ۔ جنہاں نے رون شون سننا ہے
وہ پاویں ہنے اٹھ کے چلے جان. یہ نہ اساں آپ رونا ہے نہ کسی نو روانا ہے. اسلام دے اندر اکھاں دا رونا نہیں رویا جاندا، دل دا رونا رویا جاندا. اکھاں دے رونے نال دے اکھاں ہی انیاں ہو جاندیاں نے. تے اسلام تے رواندا ہے دل دا رونا، تاکہ دل دا شیشہ صاف ہوئے، مومن دا ایمان مضبوط ہوئے، اکھ کھلے اندر والی، دنیا دے جہان نو سمجھے اور مولا دی بارگاہ وچ کامیابی دا راہ لے لے. دوستو بزرگو، یزید حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دا بیٹا ہے. جدوں تخت شاہی تے آیا ہے او دے بارے کچھ گلاں مشہور ہو گئیاں ایک طبقے دے اندر کہ بادشاہ جڑا ہے او فلانی طرح دیاں برائیاں کر رہا ہے. البدایہ والنہایہ شریف میرے کول پئی ہے، اے دے اندر لکھیا ہویا ہے کہ یزید کی کردا ہوندا سی. یزید شراب پیندا سی، یزید مجرے ویکھدا سی، گانے گاندا سی، سازاں سرنگیاں دا شوقین بن گیا سی، اور یزید ٹھرکی ہو گیا سی. اور یزید ساڈی پنجابی ٹھرکیاں دے نے کہ بڈیاں نو ویندے رہنا، تکدے رہنا تے کولے کولے چھوراں دے اوتے ٹھرک چاڑنا، اس طرح دے کام کرنے. نماز دا اگا پیچھا کر دینا، خیال نہ کرنا، پرواہ نہ کرنی نماز دی، اور جناب باندراں کتیاں تے رچھاں دیاں لڑائیاں کرانیاں. یزید نے اس طرح دے کام کرنے. امام علی مقام رضی اللہ تعالی عنہ آپ نے جدوں محسوس فرمایا، جدوں خبر پہنچی کہ یزید اس طرح دے کام کردا ہے، آپ سرکار نے یزید نو سمجھان او دی اصلاح دا راہ کڈیا. کوفے والے خط لکھے، آپ تشریف لے گئے. ایتھے ایک گل کر جاواں، نبی پاک دے صحابہ دے 3 گروہ بن گئے سن. ایک وہ لوگ سن جڑے فرماندے سن اساں یزید نال لاڑی نہیں سکدے، بادشاہ ہے، فوج والا ہے، طاقت والا ہے، کی پتا تے اساں وا تھوڑے تے جدوں طاقت نہ ہوئے پھر جہاد فرض نہیں ہوندا. اسی یزید دی برائی نو صحیح نہیں سمجھدے، برائی نو برائی سمجھنے ہاں، او دی برائی وچ او دی مدد بھی نہیں کردے، لیکن چونکہ ساڈے کول طاقت نہیں اس واسطے اسی یزید نال لڑ بھی نہیں سکدے. امام علی مقام نے فرمایا، اے دوسرا طبقہ امام پاک آلہ سی، انہاں فرمایا او دی برائی ہے، اور سانو چونکہ طاقت دا اندازہ ہو رہا ہے، کوفے والے خط بھیج رہے نے، جاواں گے او ساڈے نال رل جان گے تے ساڈا جتھا جڑ جائے گا تے اسی یزید دا تخت اکھاڑ کے سٹ دیاں گے. آپ نو طاقت صحابہ کرام فرماندے سن، جلیل القدر صحابہ جنہاں دے اندر حضرت عبداللہ ابن عباس ورگے اور حضرت ابن زبیر ورگے. آپ نے فرمایا، حسین تواڈے باپ نال کوفے والیاں وفا نہیں سی کیتی، تواڈے نال کدوں کرن گے؟ حضرت عبداللہ ابن جعفر طیار نے بھی فرمایا بھائی جان انہاں وفا نہیں کرنی، انہاں ساڈے باپ نال وفا نہیں کیتی، مولا علی مشکل کشا نال نہیں کیتی، ساڈے نال کدوں وفا کرن گے؟ نہ جاؤ. امام علی مقام چونکہ آپ جاندے سن کہ ساڈی شہادت کربلا دے میدان دے اندر لکھی ہوئی ہے اور سونے نبی خبر بھی دے چھڈی ہے، ساڈے واسطے راہ پیا ہموار ہوندا ہے رب دے وعدے نو پورا کرنے دا. آپ روانہ ہو گئے کہ اللہ تعالی طاقت اگرچہ ساڈا ساتھ نہ دے لیکن اللہ تعالی دی تقدیر سانو کھچ کے تے کربلا دے میدان وچ لے جانا چاہندی ہے. امام علی مقام یزید دیاں برائیاں سامنے رکھ کے کربلا دے میدان دے اندر تشریف لے آئے. اے دوسرا طبقہ سی. تیسرا طبقہ وہ سی جنہاں نے یزید دی برائی نو صحیح آکھیا اور دی مدد کیتی، تعاون کیتا. ایک جنگ کر گیا، ایک نے برائی نو برائی سمجھیا لیکن جنگ دی طاقت نہیں رکھدا. ایک طبقہ او سی جیڑا جنگلاں والے پاسے چلا گیا سی. حضرت عبداللہ ابن زبیر پاک دے بارے کسے نو خبر نہیں سی. آپ نو امام علی مقام دی روانگی تو بعد توجہ ہے کہ نہیں، کسے نے نہیں ویکھیا کہ آپ کدھر گئے نے تے کدھر نہیں گئے. آپ دی خبر مفقود ہو گئی کہ ملی نہیں کہ آپ کتنے تشریف لے گئے نے. تو دوستو بزرگو،
یہ طبقے خالی امام علی مقام سرکار دے دور دے اندر نہیں بنے، یہ طبقے پچھلیاں امتاں دے اندر بھی بنے نے، اور اللہ تعالی نے قرآن مجید دے اندر نبی دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم نے اپنی حدیثاں دے اندر انہاں دا ذکر بھی فرمایا ہے۔ کامیاب کیڑے ہوئے نے، برباد کیڑے ہوئے نے، حضور سرکار نے انہاں دا ذکر فرمایا ساریاں دا۔ تو خیر یہ نہیں کہاں گے کہ کلے امام علی مقام حق والے نے اور باقی صحابہ کرام ٹھیک نہیں۔ حضور دی حدیث دس دیے جی میں آپ بنی اسرائیل دا ذکر فرما رہے نے کہ جنہ یزید دی برائی نو برائی سمجھے، جنگ اگر غائب ہو گئے نے شہراں وچوں، اپنے آپ نو لوگاں وچوں وکھرا کر لیا ہے، وہ بھی حق والے نے اور نجات والے نے، اور جنہ لوگاں نے اودی برائی نو برائی سمجھے لیکن طاقت نہ رکھ دیا ہویا جنگ واسطے آمادہ نہیں ہوئے، وہ بھی حق والے نے، بھاویں انہاں ظاہر بیعت کر لئیے۔ اور تیسرا طبقہ امام علی مقام دا کہ جنہ نے نہ بیعت کیتی ہے اور برائی نو برائی بھی سمجھے اور یزید نال لڑ بھی گئے نے۔ یہ تینے طبقے نجات والے نے، حق والے نے۔ اللہ تعالی دے پاک نبی سونے دی زبان سنانا، ذرا توجہ نال بولو سبحان اللہ۔ پھر سانو بھی پتہ لگے گا کہ اساں اپنی زندگی دے اندر کیڑا راہ لینا ہے۔ اینا خیال کرنا کہ یزید ہے کلمہ پڑھدا سی، دین محمدی نو مندا سی، او دے دور دے اندر جڑے مدارس سن انہاں دے اندر خالص قرآن و حدیث دی تعلیم سی۔ مدارس تے آ کے شروع کیتے سن عباسی خاندان نے اپنی حکومت دے اندر۔ عباسیاں تو پہلا دینی تعلیم واسطے مستقل مدرسے نہیں سن بنائے جاندے ہوندے۔ مدرسیاں دا رواج جڑا شروع ہے نا، رواج بطور رواج، اے مدرسے جنہوں رسمی تعلیم کہندے نے، اے شروع ہوئیے آ کے پورے منظم طریقے نال رواجی انداز دے اندر عباسیاں دی حکومت دے اندر یزید دے دور اگرچہ کیونکہ اس ویلے تے ہر بندہ ہی علم دین دا مرکز ہے، مدرسیاں دی لوڑ ہی نہیں سی پئی۔ تو خیر یزید نے نہ دینی تعلیم دیا کتاباں بدلیاں نہ تعلیم بدلی۔ تعلیم اس دور دے اندر میرے پاک نبی دے دین دی خالص ہے۔ یزید بادشاہ ہے، جیڑا قانون چلدا ہے وہ بھی محمد مصطفیٰ دی شریعت دے مطابق چلدا ہے۔ صرف او دی اپنی ذات دے اندر برائی ہے، باقی لوگاں دے اندر جو چل رہا ہے وہ دین مصطفیٰ ہے۔ قانون قرآن دا، تعلیم قرآن دی، معاشرت قرآن دی، تجارت بھی سودی نہیں میرے مصطفیٰ دے قرآن دی، تجارت معیشت بھی دینی ہے۔ صرف اور صرف انہیں اپنی ذات دے واسطے دین دے بیج نو لکا لیا اور خود عمل نہ کیتا۔ جو علم ہے سی او دے نال وفا نہ کیتی، جو علم سی او دے اتے پورا نہ اتریا، جو علم سی او دا دامن چھڑ دیتا اور اپنی ذات دے اندر برائیاں پیدا کر لیاں۔ امت نو اونے اس راہ دی ترغیب نہیں دیتی کہ سینما بنایا ہوئے، تھیٹر بنایا ہوئے کہ تسی بھی آؤ تے مجرے ویکھو، اور امت نو نے سودی معیشت ال نہیں بلایا، نظام تعلیم نہیں بدلیا، قانون نہیں بدلیا، قانون وہی اللہ دے قرآن والا چلدا سی، لیکن ذات دے اندر برائی آئی ہے، فسق آیا ہے، تے میرے امام علی مقام اٹھ کھڑے ہوئے نے۔ ہن سونے نبی دی حدیث سنانا جدے اندر بنی اسرائیل والیاں دا ذکر ہے، قرآن مجید نو تبرکن پڑھ کے ذرا توجہ نال بولو سبحان اللہ۔ سونا رب العالمین جل مجدہ الکریم قرآن مجید فرقان حمید سورۃ الحدید آیت نمبر 27 دے اندر مولا کائنات فرماندا ہے وَرَهْبَانِيَّةً ابْتَدَعُوهَا مَا كَتَبْنَاهَا عَلَيْهِمْ إِلَّا ابْتِغَاءَ رِضْوَانِ اللَّهِ فما رعوها حق رعايتها فآتينا الذين آمنوا منهم أجرهم وكثير منهم فاسقون۔ اللہ تعالیٰ بنی اسرائیل دے طبقیاں وچوں ایک دا ذکر فرمایا ہے۔ سونے نبی دی حدیث
روح المعانی شریف تفسیر روح المعانی شریف دے اندر شعاب الایمان دے حوالے نال حدیث دی کتاب شعاب الایمان میرے آقا انعامدار دی حدیث کئی طریقے نال اس کتاب دے اندر آئی. حضرت سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ میرے پاک نبی سرکار دے ہاں جی فقیہ صحابی نے فقہ والے صحابی نے ہاں جی صحابی جلیل القدر نے علم فقہ بھی خوب رکھ دے نے ہاں جی فقیہ نے فقہ دا علم رکھن والے نے حضرت عبداللہ ابن مسعود اے او صحابی ہے جن نے ابو جہل دی دھون دے اوتے سینہ پرکینہ دے اوتے اپنا گوڈا شریف رکھ کے اونوں اپنی تلوار نال قتل کیتا سی واصل جہنم کیتا سی. اے میرے پاک نبی سرکار دا او جلیل القدر صحابی ہے او جن نے عبداللہ ابن مسعود ثقفی جدو آیا صلح حدیبیہ دے ویلے میرے پاک نبی سرکار دے اپنے چہرے انور وال ہاتھ ودھا ودھا کے حضور دی داڑھی شریف نو پھڑ کے جدو گلاں کردا ہے حضرت عبداللہ ابن مسعود فرماندے نے اگر تو ہن میرے نبی وال ہاتھ ودھایا تیرا ہاتھ ہی کٹ دیواں گا. آپ سرکار دا قد شریف کنا ہے کہ سیرت والے لکھے ہے آپ دا قد بیٹھے بندے دے برابر. قد کڈا ہے قد ویکھ تے کم ویکھ. معلوم ہویا اسلام وچ قداں نال عزت نہیں ملدی کماں نال عزت ملدی ہوندی. اساں 6 فٹیاں قسم خدا دی تے کسے کم دے نہیں تے او بیٹھے بندے دے برابر جڑا ہوے کڈا ہونا ہے. سبحان اللہ. ویکھ حضور دیاں حدیثاں اگے امت تک پہنچا رہے نے. کم ویکھنا تو میں سارا دن جھوٹ پہنچانے ہاں فحاشی پہنچانے ہاں بے حیائی دی گلاں پہنچانے ہاں کہ امت دے سینے دے اندر اے نبی دا یار قد مبارک کنا ہے کم کنا عظیم ہے. سونے نبی دیاں حدیثاں روایت فرما رہے نے تو میں محفل لا کے سجا رہے ہیں سجا کے ذکر کر رہے ہیں انہاں دا نام لے رہے ہیں صفتاں کر رہے ہیں. اللہ دے بندیا پتہ لگا اسلام دے اندر مال دولت تے جناب جسم نال عزت نہیں ملدی. اسلام دے اندر رنگاں نال عزت نہیں ملدی. نبی دے دین دی خدمت نال عزت ملدی ہے. خیر سجنا ادھر ویکھو وقت بہت تھوڑا ڈیگر دا ویلا نعریاں وچ نے سارا کچھ لنگا دیا. حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ روایت فرما رہے ہیں آپ فرماندے نے اختلاف من کان قبلنا علی سنتین و سبعین فرقۃ نجا منها ثلاث. سونے نبی نے فرمایا بنی اسرائیل دے 72 فرقے بن گئے سن 72 فرقے بن گئے سن. تناں نے انہاں وچوں نجات پائی 3 فرقیاں نجات پائی وہلک سائرها باقی سارے ہلاک ہو گئے. تناں نے نجات پائی. غور کرنا فرقہ تم وازت الملوک وقاتلتهم علی دین اللہ و عیسی ابن مریم. حضور نے فرمایا ایک فرقہ ہو سی او جنہاں لوگاں نے بادشاہاں نو جدوں دین تو ہٹ دیاں ویکھیا اپنے بادشاہاں نو دین دے خلاف ہوندا ویکھیا اللہ دے دین دی رعایت نہ کردیاں ویکھیا انہاں فرقے والیاں نے انہاں اس طبقے تے جماعت نے اٹھ کے تے بادشاہاں دا مقابلہ شروع کر دیتا. انہاں کیا بادشاہ وہ اسی تہاڈی غلط نو صحیح نہیں کہہ سکدے تہاڈی مدد نہیں کر سکدے خود دین تو نہیں ہٹ سکدے. بادشاہاں کی کیتا قاتلتهم انہاں نو مار چھڈیا شہید کر چھڈیا. میرے آقا انعامدار نے فرمایا اللہ دے دین تے عیسی پاک دے دین تے انہاں لوگاں نو مار دتا گیا شہید کر دتا گیا وہ بھی کامیاب ہو گئے. وفرقۃ لم یکن لهم طاقت بموازات الملوک فاقاموا بین ظهراني قومهم فدعوهم الى دین اللہ و دین عیسی فقتلتهم الملوک ونشرتهم بالمناشر. میرے آقا انعامدار نے فرمایا دوسرا فرقہ ہو سی او جڑا لڑن دی طاقت نہیں سی رکھدا مگر وہ بھی بادشاہاں دے مقابلے دے اندر سامنے آ گئے. انہاں دعوت دتی بادشاہاں نو خدا دے دین دی او بادشاہ وہ آ جاؤ اللہ تعالی دے دین والے پاسے آ جاؤ. بادشاہاں نے کی کیتا انہاں نو پھڑ کے شہید کر چھڈیا. وقتلتهم ونشرتهم بالمناشیر. آریاں دے اندر رکھ رکھ کے بندیاں نو چیر دتا گیا ہے. آریاں دے اندر رکھ کے بندیاں نو چیر دتا گیا ہے. اللہ دے بندیا بنی اسرائیل دے لوگ ویکھ لے اللہ
اللہ تعالی جی دے دل دے اندر اپنی کشش پا دیندا ہے، اگلا یار چریندا پیارے دے اندر، پچھلا تیار کھڑا ہے مگر اللہ دے دین نو چھڈنا گوارا نہیں۔ پیر باؤ فرماندا ہے عشق دی گلی اول عشق دی بھا ہڈا دا بالن تے عاشق پے سکیندے گھت کے جانی او جگر وچ آرا اتے وانگ کباب تلیندے ہو سرگردانی او پھرن ہر ویلے عشق نصیب کہیں دے جاواں اللہ دے بندے غور فرما، میرے پاک نبی سرور دوسرے طبقے دا ذکر فرمایا ہے، تیسرا طبقہ میرے آقا انعامدار نے فرمایا انہاں لوگاں دا سی فرقۃ لم تکن لهم طاقت، انہاں کول بھی طاقت نہیں سی بموازات الملوک لا بالمقام، نہ بادشاہ نہ لا بالمقام، نہ بادشاہاں دے کے کھلو سکدے نے نہ انہاں نال لڑ سکدے نے۔ انہاں نے کی کیتا فساحوا فی الجبال، او جناب پہاڑاں والے پاسے چلے گئے، غاراں دے اندر چلے گئے، وترحبوا فیھا، تارک دنیا بن گئے، پہاڑاں دے اندر رہنا شروع کر چھڈیا۔ ہاں جی اپنا دنیا دیاں شادیاں خوشیاں چھڈ دتیاں، ہاں جی رشتہ داریاں ساریاں چھوڑ کے کلے ہو کے بیٹھ گئے، کلے ہو کے بیٹھ گئے۔ کادے انتظار دے اندر یار اسا حضرت عیسیٰ کولوں سنیا ہے اللہ دا آخری نبی محمد آخر محمد نبی آخر الزمان گے، او جدوں تشریف لے آن گے اساں غار وچوں نکل کے انہاں دے ہاتھ تے ہاتھ رکھ کے دین محمدی دا اعلان کر دیواں گے۔ چلو انہاں دی زیارت کر لواں گے، انہاں سپ بھی مار لیا تے لاٹھی بھی بچا لئی، توجہ نال بولو سبحان اللہ۔ اللہ دے بندے رب العالمین نے انہاں دی بھی تعریف فرمائی۔ رب فرماندا ہے ورہبانیۃ ابتدعوها ما كتبناها علیہم الا ابتغاء رضوان اللہ۔ اللہ تعالیٰ فرماندا انہاں نے اپنے آپ دے اوتے غاراں وچ رہنا، جنگلاں وچ رہنا، میناریاں دے اوتے رہنا، ہاں جی مسلط کر لیا اپنے آپ تے۔ آسانی سے انہاں نو آکھیا غاراں وچ چلے جایا جے، مگر انہاں انج کیتا۔ رب فرماندا انہاں وچوں ہر کسے نو انعام نہیں دیواں گا، جنہاں نبی آخر الزمان تشریف لے آئے انہاں تے ایمان نہیں لیاندا پھر انہاں واسطے انعام نہیں، کیونکہ انہاں جنگلاں وچ جان دا مقصد ہی پورا نہیں کیتا۔ تے جنہاں نبی آخر الزمان ایمان لے آندا ہے رب فرماندا ہے میں اجر دیواں گا۔ کی دیاں گا کناں نو؟ جنہاں نے نبی آخر الزمان من لے تے فرمایا ابتدعوها، کیتی انہاں بدعت ایجاد کیتی کی سی؟ بدعت ایجاد سی۔ اگر انہاں نے بدعت دا لحاظ رکھیا ہے تے پھر اجر ہے، جے لحاظ نہیں تے اجر نہیں۔ پتہ لگا ہر بدعت بھی گناہ نہیں، دین دے راہ وچ نواں کم ایجاد کر لینا اگر دین دے اصول دے مطابق ہوے تے او گناہ نہیں بندا، اگر او دا لحاظ رکھیا جائے تے او ثواب بن جاندا ہوندا ہے، ثواب بن جاندا ہے جے لحاظ رکھیا جائے تے محافل دا مقصد ایک مقرر کرن دا میلاد شریف 11ویں شریف علماء نے مقصد رکھیا سی رغبت دین، تاکہ لوگ علماء دین سناندے رہن، لوگ سندے رہن۔ اگر اے دا لحاظ رکھیا جائے گا تے ختم بھی ثواب دا کم بڑھ جائے گا، تے جے دین تو ہاتھ تو لے صرف تنن تنان رہ گیا تے پھر ثواب لبنا
توجہ نال بولو سبحان اللہ. ہاں تارا فرماندا فمارا اوہا حق رعایتھا اجر انہاں واسطے وے جنہاں نے اگوں پھر رعایت بھی رکھی کہ اس واسطے کام ایجاد ہویا تے رعایت نال رکھنی ہے, دین دی تقریر نال سندے ہی رہنا ہے. توجہ نال بولو سبحان اللہ. ہن غور فرما, تین طبقے بن گئے. کنے طبقے بن گئے؟ تین طبقے. ایک طبقہ او سی جیڑا لڑن دی طاقت بھی رکھدا سی, مقابلے دی طاقت رکھدا سی, او لڑے بادشاہاں انہاں نو شہید کر چھڈیا, او بھی نبی پاک نے فرمایا نجات والے. ایک طبقہ او سی جیڑے مقابلے دی طاقت نہیں سن رکھدے تے انہاں نو بھی بادشاہاں شہید کر چھڈیا, اور جیڑے مقابلے دی طاقت نہیں سن رکھدے اور سامنے کھلوتے نہیں جنگلاں وچ چلے گئے. رب فرماندا ہے سونے نبی فرمایا تین ہی نجات والے نے. تین ہی کون نے بولو؟ نجات والے ہے نے تین ہی. ہن غور کرنا, اے حدیث دے اے الفاظ مبارک جڑے نا تین نجات والے نے 72 وچوں, یہ اس حدیث دے خلاف نہیں کہ جدے وچ حضور نے فرمایا کہ 72 فرقے ہوئے تے تواڈے 73 ہون گے ہیں تے ایک نجات والا ہوئے گا. کیوں؟ یہ بھی ہو سکتا ہے کہ اوتھے ایک ذکر کیتا جاوے صرف نجات دے اعتبار نال تے وچ راہ دا ذکر نہ کیتا جائے کہ راہ کیڑا کیڑا ہوئے گا. کسی نے جنگلاں جا کے نجات لئیے, کسی نے کنج لئیے, کسی نے. توجہ نال بولو. غور فرما اللہ دیا بندیا, میرے امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دے جدوں دور مبارک دے اندر بادشاہ دین دے خلاف ہو گیا ہے, دین دے خلاف بادشاہ ہویا ہے, میرے امام پاک تشریف لے کے آئے. انج نہیں آئے, کوفے والیاں نے خط بھیجے نے, میرے امام سرکار نے سمجھیا ہاں جی ساڈی طاقت جڑ جائے گی, اساں لڑ جاواں گے. جدوں کوفے والیاں نے بے وفائی کیتی ہے, میرے امام پاک نے ہاں جی آپ 72,000 نال مقابلہ نہیں کردے ہوندے. شریعت قائم ہو گئی ہے, اصول قائم ہو گئے نے, ہن طاقت نہیں مقابلے دی, شریعت آخدی ہے ہن نہ لڑیا جے. میرے امام پاک نے فرمایا او یزیدیو سانو مدینے شریف واپس جان دے, وہ اساں تواڈے نال نہیں لڑ دے. اگر یزید اپنی اصلاح کر لیندا ہے, توبہ کر لیندا ہے, سیدھے راہ تے آ جاندا ہے, پھر تے میں بیعت کرن واسطے تیار ہاں. اگر او سیدھے راہ تے نہیں آوندا پھر میں جنگ جوگا نہیں, مینوں مدینے واپس جان دیو. تساں اپنا کام کرو, اساں اپنا کام کرنے ہاں. ہاں جی یزیدیاں نے آکھیا نہیں اساں تانوں واپس نہیں جان دینا. واپس جان دا ایک ہی راستہ ہے, یزید دے ہاتھ وچ ہاتھ دے دے. وہ میرے امام نے فرمایا اگر نہ دیواں, انہاں آکھیا جنگ کرنی پینی ہے, اساں تانوں مار دیاں گے, شہید کر دیاں گے. میرے امام نے فرمایا اوے ہاتھ تے ہاتھ رکھ کے جان دینا اے خاندان اہل بیت دا دستور نہیں. اگر جنگ مسلط کر دیو گے چوڑیاں ساوی پا کے نہیں بیٹھے, جننے جوگے ہوواں گے مقابلہ ضرور فرماواں گے. جنگ مسلط کیتی گئی ہے. میرے امام دے اوتے البدایہ والنہایہ شریف پڑھ کے ویکھ لے. اللہ دے بندے غور فرما, میرے امام پاک نے جدوں نہ جنگ مسلط فرمائی ہے, آپ نے بھی فرمایا ہاں ٹھیک ہے اساں تیار ہاں. پر غور کرنا میرے امام علی مقام رضی اللہ تعالی عنہ کیڑیاں شیواں نال جنگ فرما رہے نے. بادشاہ دے اندر فسق و فجور آ گئے, برائیاں آ گئیاں تا جنگ نو قبول فرما رہے نے, تا پیچھے قدم نہیں پہ ہٹان دے, جنگ نو قبول فرما رہے نے. ہاں جی بادشاہ ہاں جی دین نو مندا تے ہے مگر دین نو لکان دی کوشش کر رہا ہے, اپنے واسطے اپنے آپ نو دین دے رنگ دا نہیں پیا. میرے امام پاک جنگ واسطے آمادہ ہو گئے نے. اللہ دے بندیا ایتھوں امام علی مقام دا راہ وی نظر آ گیا, صحابہ کرام دا راہ وی نظر آ گیا, حضرت عبداللہ ابن زبیر دی زندگی مبارک بھی سامنے آ گئی. نبی دی حدیث نال تین راہ سامنے آ گئے. اے نبی دی امت جدوں تواڈے کول تواڈے زمانے دے اندر تواڈے نال معاملہ پیش آ جاوے کہ بادشاہ دین دے خلاف ہو جائے, تواڈے مقابلے دے اندر ہو جائے, دین دے خلاف ہو جائے, دین دا نافرمان بن جائے, پھر کی کریا جے, اپنی دنیا دی دوڑ نو پیچھے رکھ دیا جے, اپنی
آخرت دی دوڑ نو پہلا ویکھیا جے نجات والیاں دا راہ سامنے رکھیا جے انہاں دا جنہاں تے انعام ہوئے انعام عبداللہ ابن زبیر تے ہویا انعام عبداللہ ابن عباس تے عبداللہ ابن جعفر تیار تے ہویا امام علی مقام امام حسین تے انعام ہویا اللہ دے بندیا اے تیناں دا راہ ساڈے واسطے مشعل راہ ہے امام علی مقام دا راہ ہدایت والا حضرت عبداللہ ابن جعفر تیار دا راہ ہدایت والا حضرت عبداللہ ابن زبیر دا راہ ہدایت والا امام عبداللہ ابن زبیر دا کی راہ ہے بادشاہ جدو دین دے خلاف ہو جائے بادشاہ جدو دین دے خلاف ہو جائے ادو کی کرو بادشاہ دا شہر چھوڑ دیو جنگلاں والے پاسے روانہ ہو جاؤ عبداللہ ابن جعفر تیار عبداللہ ابن عباس انہاں دا راہ کی او بادشاہ دین دے خلاف ہو جائے او دی ہاں نال ہاں نہ ملایا جے او دے نظام نو صحیح نہ کیا جے او دی تائید نہ کریا جے اپنے دل دے اندر نفرت پوری رکھیا جے طاقت نہ ہوے لڑیا جے نہ میرے امام حسین دا راہ کیے اگر طاقت جڑ جاوے قدم پیچھے نہ ہٹایا جے قدم بڑھا دیا جے اگر رہ جاؤ گے بچ جاؤ گے غازی ہوو گے چڑھ جاؤ گے شہید ادھر ویکھو یزید فسق کردا ہے بی لکاندا ہے بی کی کردا ہے لکاندا ہے بی نو بولو تے صحیح نا بی نو لکاندا ہے بی لکان دا مطلب سمجھدے ہو نا ایک بندے نو پتہ ہے داڑھی شریف سنت ہے علم ایک بیج ہے نا جدے اوتے ثمرات ظاہر ہوندے نے داڑھی شریف سنت ہے علم بھی ہے اونے کی کیتا ہے اس علم نو چھاپریے تے لپیٹ کے تے دل دی جیب وچ رکھ اوے اے جڑا بیج آیا سی تے منہ دے اوتے کاشت کرن واسطے آیا سی نا تے تو علم نو جیب وچ پا کے لگا پھرنا اللہ دے بندیا تینوں اناج دے پھل کدن حاصل ہوے گا علم دین ہے قیمتی بیج جدے اوتے درخت تے سٹے اگدے نے سنت مصطفیٰ والے تے پھل لگدا ہے اللہ دی جنت والا ایمان نال دسو ایک بندہ انباں دا بیج لے کے قیمتی تے اونوں کلمہ لے کے انباں دی کلمہ لے کے تے انہاں نو جناب انب دی کلمہ نو سنبھال کے تے پیٹی دے اندر رکھ دے تالا مار کے تے آکھے انشاءاللہ العزیز اگلے سال میرا چٹے چونسے دا باغ ویکھنا ہر پاسے میرے پھل دی دعائیاں ہون گیاں دسو دا پھل آ جائے گا باغ دے اندر کیوں انہیں بیج رکھیا نہیں رکھیا دے ہے لیکن آمب لگنے آمب کدو لگن گے دنیا کے باغ بخا آکھے بی رکھے اندر ہونا چاہیے اے دل دیاں گلاں نہیں اندر صاف ہونا چاہیے ویکھو تے صحیح پیٹی بھری پئی ہے کلماں دی تے اللہ دے بندیا پھل نہیں لگنا ہر کسی آکھنے بے وقوف ہے پاگل ہے آمب دا پھل ادو لگدا ہے جدوں قلم نو باغ دے اندر بیج دتا جائے رب دے بندیا علم دین دیاں گلاں اے سن سن کے دل وچ بہون واسطے نہیں اس واسطے نے تاکہ تو انہاں نو اپنے جسم دی کھیتی دے اندر کاشت کرے پھر سنت نکلے کتے پاگ دی صورت دے اندر کتے حیا دی صورت دے اندر کتے غیرت دی صورت دے اندر کتے کربلا دی صورت دے اندر تے یزید نے سارا بیج اندر سنبھال کے رکھیا پتہ انہوں میں سی شراب حرام ایمان اللہ سے شراب حرام ہے کہ حلال ہے اچھا تو انہوں 1400 سال بعد پتہ ہے تو یزید تے صحابی دا پتر ہے صحابی دا پتر ہے انہوں نہیں سی پتہ سی لیکن انہیں بیج نو دل دی جیب وچ پا کے رکھیا ہوا ہے وہ کاشت نہیں کرنا کاشت انہیں بیل لکایا ہے وٹایا تے نہیں نا تبدیل تے نہیں کیتا نا بی نو لکایا یزید ایسا بادشاہ ہے
جن نے بیج نو لکائے امام علی مقام جنگ کیتی تو میں آخنیا واہ حسین کیا بات ہے اسا تیرے نال سانو بادشاہ گوارا نہیں جڑا دین دے بیج نو لکاندا ہوے سانو بادشاہ گوارا ہے جڑا عمر بن عبدالعزیز وانگو عمر بن خطاب وانگو عثمان غنی وانگو دین دے بیج نو لکاندا نہیں امت کاشت فرما دیندا ہے پھر اویس کرنی ورگے بوٹے اگدے سعید ابن مسیب ورگے بوٹے اگدے نے حسین پاک سانو ساسی تیرے نال اللہ دیا بندیا ایک بادشاہ بیج نو لکا رہا ہے ایک بادشاہ بیج نو وٹا رہا ہے توجہ رکھنا ایک بیج نو لکا رہا ہے ایک بادشاہ بیج نو وٹا رہا ہے اور ایک بادشاہ صرف اپنے واسطے لکاندا ہے دوسرا بادشاہ پوری قوم دا بی بدل کے رکھ دیندا ہے دسو زیادہ برا بادشاہ کیڑا ہے بی لکان والا برا ہے یا بی وٹان والا برا ہے اپنی ذات تک رہن والا برا ہے یا پوری قوم نو پھسان والا برا ہے حسینیاں توجہ حسینیاں اپنا بادشاہ بی وٹاوے حسین پاک دے بادشاہ نے بی لکایا صرف لکایا وہ بھی اپنے واسطے اپنی ذات واسطے صرف اپنی ذات واسطے بیج لکایا حسین پاک مقابلہ فرمایا تو میں آج تک محفل کر کے آخنے یزید کتا ہے بے ایمان ہے لعنتی ہے خنزیر ہے انہیں صحیح نہیں کیتا ساڈے امام نال ساڈا امام پاک حق والے نے دین والے نے خدا والے نے نجات والے نے اللہ دیا بندیا مگر اساں اس واقعے نو واقعہ لے لیا ہے ہر کوئی بیٹھ کے تے یزید دے خلاف بول رہا ہے کوئی جلسہ کر رہا ہے کوئی کروا رہا ہے کوئی سن رہا ہے کوئی سنا رہا ہے کوئی اپنے کاروبار وچ بیٹھ کے محرم دے مہینے دے اندر یزید دے اوتے لعن تان کر رہا ہے مگر اپنے بادشاہ دا خیال ہی نہیں کیتا اپنے بادشاہ نے دین نو سراسر وٹا چھڈیا ہے او ساڈے بادشاہاں دا تے حال ہے او نہ محمد عربی دے قرآن والی تعلیم او جدا بیج ہے سکی عورتاں انج ہون جویں حسین دی ماں حیا والی ہے او جڑا بیج اسلام والا مولا حسین دے دین والا تیرے میرے دین والا ہاں جی معیشت انج ہوے جدی اندر سود نہ ہوے اللہ دے قرآن والی معیشت ہوے قانون کیسا ہوے قانون بھی ایسا ہوے او جڑا اللہ دے قرآن دا ہوے چور دا ہاتھ کٹیا جاوے زانی نو کوڑے مارے جان مسلمان دے اوتے تہمت لان والے نو کوڑے مارے جان شرابی نو کوڑے مارے جان قاتل نو قتل کیتا جاوے اور بادشاہاں نے قانون والا بیج بھی بدل دیتا ہے ادھر آیا تعلیم والا بیج او جدو کتاباں پڑھن دی واری آئی ہے اللہ دا قرآن دی پرانی کتاب ہے خالص دینی تعلیم ہوے وچ انگریزی تے سائنس نہ ہوے آندے نے تے بیکار ہے اج کل نہیں چل سکدا اج کل کلی انگریزی چل سکدی ہے کلی سائنس چل سکدی ہے کلی ٹیکنالوجی چل سکدی ہے مگر کلا اللہ دا قرآن نہیں چل سکدا ہاں جی یہ جی غیر رجسٹر ہے دہشت گردی ہے من پسند انتہا پسند ہے فلان ہے اور رب دیا بندیا حسین پاک دا بادشاہ بیج لکاوے حسین جنگ فرماوے تیرا میرا بادشاہ او بیج وٹاوے تو میں اپنا دھی پتر بادشاہ دے ہاتھے جتی کھڑے ہوئے لے کوئی گل نہیں بھاویں تیرا بیج تمے دا اے میرے پتر دے تے بیج لے میرے پتر دے بیج لے اوے اللہ دیا بندیا غور فرما اساں برباد ہو گئے ہلاک ہو گئے اساں حسینی کیویں او جنہاں نے بیج بدلن والیاں نال بیج بدلن والیاں نال توجہ رکھو بیٹھو توجہ نال بولو سبحان اللہ توجہ رکھو تساں توجہ رکھو ذرا توجہ نال بولو بیٹھو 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 سونا بیٹھو زندہ باد زندہ انہاں نوں بٹھاؤ سونا بٹھاؤ توجہ نال بولو سبحان اللہ
خدا دے بندیا ویکھ اساں اتحاد کیتی کھڑیاں دھی پتر دتی کھڑیاں چلو جی کوئی گل نہیں نواں دور ہے اسی بھی نویں روشنی لے لئیے اساں بھی نویں روشنی لے رہیے قسم خدا دی کر کے آنا اساں حسینی کیویں ہو سکدے ہاں ساڈے واسطے پاک حسین رائے دتا ہے او رب دے بندیو او جدوں حسین پاک رائے دتا ہے او رب دے بندیو جدوں بادشاہ دین دے خلاف ہو جائے اگر طاقت نہ ہوے پھر لڑائی نہیں کرنی پر محمد دے دین نو دامن نو تھام کے رکھنا ہے دامن نبی دے دین دے تھام کے رکھنا ہے اللہ دے اولیاء غور فرما قسم خدا دی کر کے آنا اساڈی قوم دا حق کے بندا ہے قرآن نو جفا مار کے بہ جائیے مسجداں دیاں انہاں صفاں دے اوتے جفا مار کے بہ جائیے رب دے گھروں نکلیے ہی نہ کیوں اس واسطے کوئی دور ایسا نہیں جدے اندر نجات بخشش محمد عربی دے دین تو بغیر ممکن ہوے ہر دور دے ہر بندے ہر قوم دے ہر فرد واسطے نجات رب العالمین نے محمد عربی دے دین نال جوڑ چھڈی ہے ادھر ویکھو پیر باو فرماندے نے اساں ایک بار جا رہے ہیں سفر کر رہے ہیں رستے دے اندر کی ویکھنے ہیں ایک درخت دے اوتے جانوراں گھونسلہ بنایا ہویا ہے اس درخت نو اگ لگ چکی ہے اگ لگ گئی ہے درخت سڑ رہا ہے پتے جل رہے نے ٹہنیاں جل رہی نے اساں پرندیاں نو اڑان دی کوشش کیتی اڑ جاؤ پرندے نہیں اڑے پیر باو فرماندے نے انہاں دے کھمب سڑ رہے نے پر جل رہے نے پرندے خود جل رہے نے مگر انہاں نے درخت نو نہیں چھڈیا درخت دے دامن وچ سڑ گئے نے آپ فرماندے نے انہاں دی زبان حال سانو اے کہہ رہی سی اے پیر باو اسے درخت نے سانو بارش دے اندر امان دتی ہے دھوپ دے اندر امان دتی ہے گرمی سردی دی شدت تو بچایا ہے اج اگر اے دے اوکھا ویلا آ گیا ہے اساں ساتھ چھڈنا نہیں اگر اے نہیں اساں اپنا آپ بھی نال ہی ساڑ دیاں گے چے چڑھوے چلنا کر روشنائی تارے ذکر کر تیرا ذکر کریں دے تارے ہو گلیاں دے وچی اوے پھرن نہیں مانے تے لالا دے ونجارے انشاءاللہ کوئی اے نہ تھی وے مسافر ککھ جنا تھی بھارے او تاڑی ماری او پرندے جواب دے رہے نے تاڑی ماری اڑا اسایا پئی اڈنی ہارے توجہ نال بولو سبحان اللہ. میں آخیا سونیا جب تک اسلام دی شاہی رہیے اسلام دی اونا چیر تے اسلام نال اسلام دی شاہی مکے تے شاہی آ جائے اندر دے کالے تے تن دے گوریاں دی تے پھر اونا مگر رام رام نہیں کرنا. اے حسین پاک رائے دتے
رب دے بندیا محمد مصطفیٰ کے باغ کے سب پھول ایسے ہیں. پھر کیڑی گل ہے جے دین دی تعلیم دے اوتے تنخواہ تے پینشن نہیں رہ گئی. مسلمان دین نو خدا واسطے رکھدا ہے، نہ پینشن واسطے رکھدا ہے، نہ تنخواہ واسطے رکھدا ہے. او یزیدیاں پانی بند کیتا سی، تیری میری انہاں تنخواہ بند کیتی. اوتھے ماں بند ہے، ایتھے تنخواہ بند ہے. اوتھے ماں بند ہے، ماں پانی نو کہندے نے، ایتھے تنخواہ بند ہے. اللہ دے اولیاء حسین پاک نے پانی بند ہون دے باوجود اپنا نذرانہ جان خاندان دا پیش فرما کے دسیا ہے. محمد مصطفیٰ کے باغ کے سب پھول ایسے ہیں جو بن پانی بھیتر رہتے ہیں مرجھایا نہیں کرتے. ایسا سوچیا جے پتر عالم بن گیا تے پھر تے نوکری بھی نہیں لبنی. حکومت نے بھی سوچیا مسلمان نے ٹھڈل نوکری رکھو انگریزی تے انہاں ویکھی سب صفن صفا کر کے تے آپ راضی ہو جانا ہے صرف پیسے واسطے. تے ہاں حسینی پیر سخی سلطان باؤ فرماندا ہے لوہا ہووے پیا کٹی وے تا تلواری سدیوے ہو روئی وانگو اوے پیا پنجیوے تا دستاری سدیوے ہو مہندی وانگو اوے پیا رگڑی وے تا ہتھیاری رنگی وے ہو کنگھی وانگو اوے پیا چری وے تا زلف یاری وہی وے ہو عاشق صادق ہووے باہو جے کر مانگ حسینی کوئی وے توجہ نال بولو سبحان اللہ. پیر باؤ فرماندا ہے نہ سمجھی حسین ایک سی عشق دی زنجیر دا ایک دائرہ، عشق دی کڑی دی زنجیر دی ایک کڑی او حسین ہے. زنجیر آدم تو شروع ہوئی ہے قیامت تک کھڑی ہے. ہر دور دے عشقاں نال ہوئی رولے بننے نے. تو ویکھی تیرا عشق تینو کدھر لے جاندا ہے. چوری والا مجنو تے نہیں بن جانا. حسین پاک اس واسطے قربانی نہیں دیتی کہ سال بعد میرے نام دی نیاز اور سبیل دے پیالے چار جایا جے ڈھڈ تن لیا جے تے خود یزیدی بن کے لگے پھرے آجے. حسین پاک قربانی دے کے راہ قائم کیتا ہے. او بندیاں اپنے دور دے یزید نو سمجھن تو بعد او راہ لوی کہ تیریاں بھی سبیلیں چل دیاں رہ جان.
پر اساں عجیب لوگ ہاں. عجب ہے تیری سیاست عجب ہے تیرا نظام. ساڈی گل ہو رہی. عجب ہے تیری سیاست عجب ہے تیرا نظام. عجب ہے تیری سیاست عجب ہے تیرا نظام. حسین سے بھی مراسم یزید کو بھی سلام. امام حسین نال بھی راہ رسم رکھیا ہویا ہے. کچھ معاملے حسین والے بھی رکھے نے. کلمہ حسین دے نانے والا, بچہ جم پے تے بانگ حسین دے نانے والی. اگر بچہ جوان ہو جائے نکاح شرع محمدی دے مطابق تے مر گئے تے جنازہ بھی حسین والا. مولوی اسی بھی رکھیا ہویا ہے. پر اگوں رہا مسئلہ سلامی دا. مولوی دہشت گرد سلامی کی نصار سمجھ رہے نا. اس دور دے یزید بی لکاندے ہوندے سن, اج دے یزید بی وٹاوندے نے پئے. ہے دے یزید ہی نا. حقیقت ابدی ہے مقام شبیری. حقیقت ابدی ہے مقام شبیری. بدلتے رہتے ہیں انداز کوفی و شامی. انداز بدل گیا نا. اوتھے بھی لکایا سی ایتھے بھی وٹایا ہے. انداز بدلے ہے. کام تے وہی ہے کہ حسین دے نانے دے دین نو پیچھا کر کے تے اپنا آپ اگے رکھیا ہے کہ رب دیا بندیا اساں کیا سر دی سلام. ٹھیک ہے تبدیلی آ گئی ہے. گورنر ہاؤس بیچ دیو, صدر ہاؤس کرائے تے چاڑ دیو, پرائم منسٹر ہاؤس کرائے تے چاڑ دیو. اچھا جی تے اے سینمے دے کدے سوچ نہیں آئی تے آ جڑیاں ہیرے منڈے دیاں مربے تھاواں نے چکلے دیاں انہاں زمیناں نوں وی کتے کرائے تے چاڑ دیو. اوتھے عزتاں کرائے تے چڑیاں ہویاں نے. کیویں کیویں تیریاں اکھاں دے اوتے پردے پائے جا رہے نے صرف یزیدیت نو بچان واسطے. خدا دیا بندیا غور فرما. میرے امام علی مقام دا راہ بصیرت والا راہ ہے. انہیاں دا راہ نہیں کہ حسینیاں نو لبے ہی نہ کہ یزید کیتی کی جاندا ساڈے نال لبدا ہے. پر حسینی ٹڈل ہو جائے تے پھر وکھری گل. جے ٹڈل ہو جائے تے بولو تے صحیح نا. ساڈا تے عشق ہوئے نا تے دین ہوئے. ساڈا تے عشق ہوئے نا تے دین ہوئے. ایک بندہ سی اونے گھوڑا لیا. میرے استاد صاحب قبلہ مثال دیندے گھوڑا لیا ایک چودھری نے تو انہیں بندہ رکھیا گھوڑے دی راکھی واسطے نا بھی تو گھوڑے دی خدمت کرنی ہے, خاطر تواضع کرنی ہے, مالش مولش تھاپڑا شاپڑا چارا شارا تو خیال کرنا ہے, نوانا توانا بھی ہے. چودھری صاحب کچھ دنوں تو بعد کچھ دنوں واسطے چلے گئے اپنے دوسرے رقبے. پچھوں وہ جڑا خادم سی انہیں سمجھیا چودھری چلا گیا, خیر ان 4 دن آرام کر لئیے. انہیں گھوڑے دی نگرانی چھڈ کے تے آرام و سکون تے عیاشی ال دھیان دے دیتا. چور پئے تے گھوڑا کھول کے لے گئے. چوراں کی کیتا ہن پتہ سی وہ چودھری آ گیا تے او پوچھے گا گھوڑا کتے گیا. انہیں وہ ہے سی وہ مراسی بندہ سی. انہیں ترکیب سوچ لئی. انہیں آخیا چلو انج کرنے خرگوش سیڑ جاندے ہو نا, سیڑ لے کے تے اونوں قلعے دے تے بن دینے. اسی اونوں خرگوش کہنے ہیں. خرگوش انہیں بنیا قلعے تے انہیں آخیا چل چودھری آئے گا تے انج چکما دیاں گے. چودھری آیا, انہیں آخیا گھوڑا کتے گیا. انہیں کہا سر جی گھوڑا قلعے تے. انہیں کہا قلعے تے میں ویکھ کے آیا گھوڑا ہے ہی. انہیں کہا سرکار قلعے تے گھوڑا ہے, ذرا غور کرو تہاڈی اکھاں نوں ہو کی گیا ہے. او ویکھو سامنے قلعے تے گھوڑا نہیں بجا پیا. انہیں کہا یار نہیں وہ گھوڑا نہیں وہ تے سیڑ ہے. انہیں کہا سرکار تہاڈی اکھاں نوں کچھ ہو گیا, ویکھو غور کرو اے سیڑ نہیں گھوڑا ہے. انہیں کہا نہیں یار گھوڑا نہیں سیڑ ہے. گھوڑا تے ایڈا وڈا ہوندا ہے. انہیں کہا سرکار جڑی انہیں دن مالش کیتی ہے خدمت کیتی انہیں کس کے نکاح نہیں سی ہونا. اے پاکستانی مولویاں دے قوم دے ہتھ جدوں دین محمدی آیا نا
تے اساں دی خدمت کیتی ہے انٹرنیٹ دے ذریعے، ٹی وی چینل دے ذریعے، اخباراں تے جرائد رسائل دے ذریعے ایسی خدمت ہوئی ہے کہ قوم میں جدو دین لبن ٹری دے او داڑھی کوئی ضروری تے نہیں، داڑھی وچ کیڑا دین پہ، او تیرا لباس ہوئے شرم محمدی والا کوئی نہیں، انگریزی مولوی صاحب کپڑے ہی پانے نے نا، او تیری پاگ کتھے گئی ہے، او سنت ہی ہے نا، او بی بی دا پردہ، مولوی صاحب بی بی اندر ڈک ڈک کے کی کڈنا ہے، او تیرے بچیاں دی تعلیم، او چھڈو جی علم حاصل کرو چاہے چین جانا پڑے، اسی امریکہ ٹر گئے تے پھر کیڑا گناہ ہو گیا، تے پھر چین ہی جانا پھینے نکانے کو ادھر کیوں جانا، او دین دی خدمت کر کے اساں اونوں گھوڑے دا خرگوش بنا لیا، اے ساڈی خدمت ہے دین محمدی دی جڑی کر رہے ہیں نا اسی، او ساڈی خدمت دا حال اے وے کہ دینداری والی کوئی چیز نظر نہیں آوندی سوائے لنگر تے سبیل دے، کھادی تنی جانے ہاں تے ٹھڈ بھری جانے ہاں، اے دے تو علاوہ ساڈے ککھ نہ حیا نظر آوندا ہے، او جڑا نبی دے خاندان والا سی، پاک حسین دی اہل بیت والا سی، نہ قرآن دی تعلیم نظر آندی ہے، نہ دین دی تعلیم نظر آندی ہے، نہ دین دے راہ دے کلی پا کے جان تک وارن والا جذبہ رکھن والا کوئی حسین ورگا جوان نظر آندا ہے، یہ تے نظر کی آئے گا بس مولوی، او ویکھو مولوی، او مولوی، مولویاں دے تے تانے، جے کوئی کسی نوں نماز دا آکھے گا تے ناساں وچ پئے گا، تینوں نماز نے کی دتا جڑا مینوں آکھن آ گیا، واہ بھائی واہ، اوے ویکھے نے بڑے بڑے مولوی، ویکھے نے بڑے بڑے مولوی، میں کہ لگدا کسی مولوی ڈاڈی سٹ کرائی دے، تو خیر دوستو اے حسین پاک دے واقعہ کربلا سانو ایک لائحہ عمل دیتا ہے، ایک راستہ دیتا ہے کہ بندیو دین محمد اسلام دے ایک ایک حکم نو اپنی جان نالو عزیز سمجھنے، اگر اسلام دے کسے حکم واسطے قربانی دین دی واری آ جائے تے اپنی جان دے دیا جے مگر نبی دا حکم نہ دیا جے، اسی آنے ساڈا مال بچ جائے، ساڈی جان بچ جائے، ساڈی عزت بچ جائے، ہاں پر اے وے کہ دین دی خیر ہے او مولویاں دا کام، دین کنا دا کام ہے مولویاں دا، تے پیچھے بیٹھ کے کہنے مولوی بخشے گئے تے اسی پیچھے نہیں رہندے، مولوی آندے چل پھر ساڈا بھی کوئی نہیں کام، اساں بخشیچنا بھی کوئی نہیں تے دین بھی ساڈا کام ہے، جاؤ پھر سارے رل کے سلام کیتی ہوئی ہے، تا کر کے اقبال فرماندا ہے نا، قافلہ حجاز میں ایک حسین بھی نہیں، قافلہ حجاز میں ارے ایک حسین بھی نہیں، گرچہ ہے تابدار بھی کہ سوئے دجیل و فرات، یزیدیت چمک دھمک رہی ہے مگر یزیدیت کے خلاف لڑن دا جذبہ رکھن والے حسینی نہیں نظر آ رہے، حسینی نہیں نظر آ رہے، ایتھے گل کرو، اوے ایک باری باسی گل کی میں کہ یار گانا بند کر، آندا ہے او جتھے کو لگا لگا ہی رہن دیو، اے حسینیاں دا حال، جتھے کو لگا ہے اچھا جی لگا ہی رہن دینا سی تے امام حسین مدینے شریف وچ اٹھ کے کربلا وچ کی لین آئے سن بھائی، نعرے حسین دے مارنے تے جدوں برائی تو روکن دی گل آئے آکھنا جتھے کوئی لگا لگا رہن دیو، شرم نہیں آوندی، او جتھے کوئی لگا لگا رہن دیو، ہر کسی دا مذہب اپنا ہے، کوئی جو مرضی کرے، یہ نتیجہ کادا ہے؟ ہائے حسین ہائے حسین ہائے حسین دا نتیجہ کہ جدو حسین نو رویا گیا ہے، غم کیتا گیا ہے، افسوس کیتا گیا ہے، آکھیا ایتھے تک نعوذ باللہ آکھیا گیا حسین تو اجڑ گئے ہو، لوگاں فیصلہ کر لیا کہ اگے حسین اجڑ گیا ہے، ہن اگر دین بچاندے ہاں اسی اپنی قربانی دے بیٹھے تے اساں ضرور اجڑنے، اجڑن دی لوڑ ہی کادی، اپنا وسو کھاؤ رسو پے جو،
یزید جو مرضی پے نچن اور رب دے بندیا اے ہائے حسین دا نتیجہ ہے اگر واہ حسین کیتی جائے نا کہ سونیا اجڑیا نہیں جنتی جواناں دا سردار بن گیا ہے پاک محمد کے قدمہ جا کے یستبشرون بالذین لم یلحقوا بہم اور جنہاں نال پہلا دنیا نہیں ملے اپنے پیو دادیاں نال شہید رب فرماندا ہے جدوں شہید ہو کے اپنے پیو دادیاں کول جاندے نے اگلے آندے نے واہ مبارک ہوئے نبی مبارک دے رہے اگر مبارک دتی جاندی تے ہر جوان جذبہ ہونا سی حسین آلا کہ میں بھی نبی دے راہ تو شہید ہو جاواں کیوں نہ ہوئے میں بھی نبی دے راہ تو شہید ہو جاواں کیوں نہ ہوئے میں بھی کسے یزید دے مقابلے وچ آ جاواں حسینیاں دی صف وچ میرا بھی شمار ہو جائے گا لیکن کافر سیاںا سی یزید سیاںا سی انہیں آکھیا اگر بچنا چاہندے ہو نا تے حسین نو رون والا کام شروع کر دو حسین نو رون والا کام شروع کر دے جدو ہائے حسین ہر پاسوں آہو پکار ہوئے گی ہائے حسین لٹ گیا حسین اجڑ گیا حسین انج دیاں بکواساں جدو ہون گیاں قوم دے جوان بزدل تے خسرے بن جان گے انہاں آکھنا کیڑی لوڑ ہے دین تو مرن دی اگے حسین نو جڑیا ہن آپاں ضرور اجڑنا جوان ہو گئے بزدل تے یزید دا مقابلہ کنے کرنا سی یزیدیت دا پھر یہ حال ہو گیا کار نچ رہی کیبل فلماں ٹی وی انٹرنیٹ کھچ موبائل ریڈیو دی تار تو شروع ہوئے سن تے پہنچے نے کھچ موبائل دے اوتے انٹرنیٹ دے اوتے ایک انگلی تیری ہلائے پوری دنیا دے کنجر تھلے نچ رہے ہوندے نے اور تو فخر کر رہا ہوندا ہے اے یزیدیت گھر گھر کیوں پہنچی ہے کہ ہائے حسین آیا ہے اگر واہ حسین ہوندا تے تیری میری قوم دا ایک ایک جوان حسین پاک وانگو دین دے راہ وچ شہید ہون تے قربان ہون تے تیار ہوندا پھر یزیدیت ایویں نہ پھیل دی یزیدیت نے کھڈاں لبنیاں سن ہائے میں لکاں کیڑے پاسے تے ہر پاسے نعرے ہوئی لگنے سن حسین زندہ ہن نعرے نے خالی کردار ختم ہے کردار یزید والا ہے نعرہ حسین والا ہے اے یزید دا منصوبہ ہے میں قسم خدا دی کر کے آنا جے خالی دیگا محفل دی گل ہے نا سال بعد دیگا محفل پاویں یزید دے نام تے کر لیا کرو مگر سارا سال زندگی حسین والی گزار لو دیگا محفل حسین دیاں دے پتر دے ویاہ دے ٹھول یزید دا واہ واہ اے مسلمان میں کہا ٹھول آندا مولوی صاحب برادری دا مسئلہ میرا نہیں یعنی پورا ٹبر یزیدی ہن برادری نے دسنا کی دسنا چاہندا ویاہ تے ٹھول وجا کے ایہو ہی نا کہ لوک کے لگا پھردا سا ہن ویاہ دے اوتے وی نہ دسی اندروں کون ہنے تے کدن دسنا آج ویکھ لو اسی یزیدی ہیں پھر آ جاندے نے فوجی بینڈ یزید دی فوج بینڈ ہو سکتی ہے حسین دی فوج بینڈ نہیں تے دوستا اللہ تعالیٰ قد بینا لکم الآیات ان کنتم تعقلون اللہ تعالیٰ فرماندا ہے ایسی نشانیاں بیان کرنے اگر عقل والے ہو سمجھ جاؤ اگر عقل والے ہو دے پندہا دادے مو حاصل شد فراغ ما علینا یا اخی الا البلاغ ساڈا کام تے دسنا ہے نا اسی تے نصیحت کر کے فارغ ہو چکے اگوں تہاڈا کام ہے کئیاں نوں غصہ آ رہا ہوئے گا کہ لے پھڑ گل کر کوئی سانو اینے سال ہو گئے نے حسینی بندے ہیں تے مولوی نے جھٹ ہی پھڑ کے دے میں ایک تقریر کر کے آیا تے اوتے پیچھے رولا پے گیا بندے پیچھے آ کے لے ویکھے سانو یزیدی بنا کے سارے سانو کی بنا گیا وہ بزرگ مثال دیں نا ساڈے یہ گل اوویں ہی ہے جویں ایک بندہ گڈی چلائے علی پور تو مظفر گڑھ جانا ہوئے تے گڈی چلائے بے احتیاطی نال کھڈیاں چ مارے تے کھڈیاں چ مار کے کوئی پتھر لا کے ٹائر ہو جائے پینچر لوان جل جائے تے انہاں نے پھر ترازو رکھیا ہوندا ہے نا پینچر لبن دا انہاں نے ٹائر ٹیوب کھولنا سارا پتہ لگ جانا کہ تو گڈی چلاندیا کنی ایک احتیاط کیتی ٹائر ٹیوب نے کھول کے ٹیوب وچ ہوا بھر کے دابڑے پانی جدوں گھمانی ہے جتھے پینچر ہونا اوتھے آپ فوارے نکلنے کہ نہیں ہوا نکلنی ہے
ہن او دکاندار جو ہوا نکلے نشان لایا کہ بھائی تیرا ٹائر پنچر ہے تے دکاندار آ کے دکاندار نے میرا ٹائر ہی پنچر کر چھڑیا اے دس اونے پنچر کیتا یا نشان لایا پینچر دے پتر ادو ہویا سے جدو زندگی دی سڑک دے اتے اپنے جسم والی گڈی نو بے احتیاطی نال چلایا سی ڈینگے چبے موڑ کٹے سن تے مستیاں کردا سے تے پیڑیاں سیدھیاں بریکاں لاندا سے پینچر ادو ہویا سے یزیدی ادو بنیا سے مولوی یزیدی بنایا نہیں نشان لایا ہے اور نشان بھی اس واسطے نہیں لایا کہ تو یزیدی ہوئی رہو نشان تے اس واسطے لایا نا نشان اس واسطے لایا ہے رب فرماندا ہے ایسا نشان کدے واسطے لایا ہے لیستبین سبیل المجرمین تاکہ مجرماں دا راہ وکھرا ہو جائے رب فرماندا ہے اسی نشان لانے ہاں واضح گل کرنے ہاں کدے واسطے تاکہ چلن والا اپنے راہ نو وکھرا کر لے نشان ہی نہ لاواں گے تے بچے گا کیوں نشان لانا پینا ہے اے خراب ہے تاں اے اپنے آپ نو بچائے گا تو دوستا اس واسطے اساں صرف اور صرف دو راہ بیان کیتے نے انہاں راواں نو خدا را گھر جا کے تے ویکھ لینا کلیاں اپنی بی بی تو دور بہ کے کیونکہ بیبیاں اج کل بہتیاں ڈاڈیاں نے او دے تو دور ہو کے ایک پاسے علیحدہ تے سوچ لینا کہ حسین دے راہ تے ٹر رہے ہیں یا یزید دے راہ تے ٹر رہے ہیں دعا کرو اللہ تعالی سانو مولا حسین پاک دے راہ تے چلنے دی توفیق عطا فرمائے پیر باہو دا شعر پڑھ کے دے ختم کرنا اے کوئی مت آکھے ہور مولوی ہور تے اے مولوی ہور اے ایویں گلاں نہیں نکلدیاں ہوندیاں ایویں نہیں گلاں نکلدیاں ہوندیاں اے گلاں وی اندروں کوئی پیڑ ہوئے تے پھر ہی سی نکلدی ہوندی میں سفر کر کے بھی تھکیا تسی 6 بجے تک آکھو گے تے میں ضرور تے شہید ہونا اج پیر باو فرماندا ہے کوک دلا متا رب سنے چا درد منداں دیا آہی سینہ میرا او یارا درد بھریا اندر بھڑکا بھائی او دلا باج او نہ بلن مشالا اتے دردہ باجنا آہی ہو آتش نالی یرانے لاکے بھپٹ سڑنی کہ نہیں بولو سبحان اللہ پیر کوئی نہیں ایویں نعرے مارن والے تے جڑے نقیب ہوندے نا انہاں دی عادت ہوندی ہے انج دے لیپڑے چوپڑے لفظ بولے تانوں ویکھو میں پیر ہاں کوئی میرا کوئی ٹھڈ بڑا ہے میں کو پراڈو تے اللہ دے بندے ہو تے غریب بندے پیر کدوں ہے توجہ نال بولو سبحان اللہ تواڈے اج کل دے معیار دی گل کر رہے اج کل پیر او نہیں سمجھدے جڑا پراڈو تے بیٹھا پیر بن کے پراڈو کی جہاز بھی بہ جائے تو کچھ نہیں جہاز نو بدل سکتا اپنے آپ نو نہیں اسی تو بنا ہی پیر گڈی نال تو دوستو واز و نصیحت
جنی ہو گئی ہے یہ نہیں بھی کافی ہے. گلاں بندہ جنیاں مرضی لمبیاں کردا رہے کیا فائدہ ہے جے پھر یزید وانگو بی نو گھر لکا کے رکھنا لکا کے اسی رکھنے ہیں لکانے بھی ہیں ساڈی عادت ہے. پتر جے مولوی دی گل سن کے نا اسے محفل جزمال ہو جائے کوئی پیو پتر بیٹھا ہے پتر نے جا کے داڑھی رکھ لی تے پیو نے پتہ کیا کہنا جا کنجرا مینوں 60 سال ہو گئے چٹی کر لی نہ مولوی نے اج تک داڑھی نہیں رکھی تے تو اج ہی شروع ہو گیا. پوری برادری رل کے علاج کر دی قسم خدا دی. ساڈے اوتے لڑکا سی او دا باپ بھی جمعہ پڑھدا ہے او بھی جمعہ پڑھدا ہے. گھر گیا تے انہیں آکھیا میں اج صبح سکول نہیں جانا میں نہیں کافر دی تعلیم پڑھنی میں عالم بننا ہے. پیو پتہ کیا آندا ہے آندا شاہ ہوراں نال ساڈی سلام دعا تیرے جمن تو پہلاں دی تے تو اسی بھی گزارا کر رہے ہیں. انہاں نوں ملو ہاتھ چومو سلام کرو عزت کرو بس اے تھوڑی ہن کہ انہاں دی گلاں تے لا کے تے اسی اپنی دنیا داری چھڈ دیں. ہے عجیب گل ہے عجیب گل ہے. ترنا کافر مگر ہے تے نہ دنیا داری دا دینا. دسو کیا نبیاں دنیا داری نہیں رکھی؟ دنیا داری کینوں آندے ہو؟ گھر بنانا کاروبار کرنا شادی کرنی اولاد ہوئے رشتہ دار ہون کیا نبیاں دے نہیں سن کیا ولیاں دے نہیں سن؟ اے سب کرو مگر کافراں دے طریقے نال نہیں اللہ دے محبوب دے طریقے نال کرو.